میرے نبی دیاں حدیثاں سنا رہے تسی بھی سناؤ عزت با جو میرے نبی دعا دیتی ہے دعا او کدی منگتا دعاواں بہ کے یاراں دے وچ کدی روے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری عمر رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا اللہ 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 دے نبی فرماندے نے رحم اللہ اللہ او دے تے بھی رحم کر اونوں بھی برکت نال نواز جڑا لین دین دے معاملات وچ آسانیاں پیدا کر دے دکاندار ہو زمیندار ہو لین دین ہوندے رہندے نے بھیناں بھراواں وچ رشتہ داراں وچ محلے داراں وچ گاہک نال لین دین کرو تے آسانی پیدا کریا کرو اے نہیں بھی تھلے مکنا 30 لا کے حق مار لو لین دینے چ آسانیاں پیدا کرنے والا بندہ اللہ دے نبی نے دعا دیتی اللہ اینو برکتاں نال نواز دے اللہ رحمتاں نال نواز دے میرے نبی دعاواں دتیاں اپنی امت دے نال بڑیاں مہربانیاں کیتیاں گل مکائیے بنے لائیے اللہ اکبر دعاواں کرنے والا نبی وفاواں کرنے والا نبی ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں امت نو بڑا فائدہ دیندیاں نے اللہ اکبر حضرات محترم ود کے نبی جی تو غم خار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرا ایک سوال ہے سب دوستاں تے میرا ایک سوال ہے سب دوستاں تے محشر چ حمد دا علمدار کون ود کے نبی جی تو غم خار کون ود کے نبی جی تو غم خار کون روح مصطفیٰ دی زیارت دا یارو روح مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کون ود کے گل سنیا جے لب میرے چپ اشارے نہیں کردا لب میرے چپ اشارے نہیں کردا وفاواں تو پوچھ لو وفاواں تو پوچھ لو وفادار کون وعدے کے نبی جی تو غم خار کون اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سن دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اچھی کبو تے گل پڑھنی دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا وہ ساڈے ورگیاں گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا سن گھٹ کے سینے لا لینا سن گھٹ جدو نام کرنی اوتھے کھل نبیاں جدو نام کرنی
بس پیر میرے نے ہاں کرنی ہے بس پیر میرے اے میرا پیری میرا پیر بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لین دل حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لین چک چک اڈیاں لوکی ویکھ دے نے چک چک اڈیاں لوکی ویکھ دے نے شان والا کون ہے اے عظمت والا کون ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لین دن حشر دے میں منیا جنت بہوں سونی پر اس دن جو سی پر اس دن اس دن جو سی جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیارا ڈیرا لالن سنیارا ڈیرا لالن بابا جی محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ بڑے فخر نال بڑے پیار نال کیا کردے سن 100 سوارے اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا او جیڑا سرور دوواں جہانا لوگ گرانو لے کر جاون اٹھ بکریاں دے گائی اسی گرانو لے کر جائے حوض کو سردا سائی لوگاں دی دولت مکدی مکدی اور لوگاں دی دولت مکدی مکدی آخر مک جاوے ساڈی دولت پاک محمد او جیڑی اللہ نال ملاوے فقیراں